جلدی ذرا کٹنگ کر دے۔ ہاں جی، ہاں جی۔ بس۔ ہور سناؤ، طبیعت سے ٹھیک اے؟ ہاں، ٹھیک اے، ٹھیک اے۔ بابا، دناں بعد ایہہ چکر لایا تسیں، ہیں؟ بس کم وچ۔ بھل جاندے او سانوں۔ نہیں، تسیں بھلن والی چیز تے نہیں او۔ نہیں، نہیں۔ اچھا، ایہہ نا، ایہہ سائیڈاں توں ٹرمنگ کرنی اے بس، ٹھیک اے؟ ایہہ کناں تے وال پیندے نا، ایہہ لا کے سلوپ بنا دینا۔ کناں تے ڈگدے تہاڈے وال؟ آہو، کناں تے ہور کندھ ڈگے یار، وال ای ڈگدے آ۔ ایتھے وال آ کے کندھ بنی کوئی۔ اینے تے ہے ای نہیں کہ جنے تسیں۔ او یار، آ جاندے نیں دو چار، آ ویکھ۔ ایہہ ویکھ، آئے نا کن دے اُتے۔ ہاں جی۔ اوہ اکھاں ایہہ تے نظر ای نہیں آندے پئے، ایہناں دا تے پتا ای نہیں لگدا کہ اچھا، مینوں اچھے نہیں لگدے، توں کر دے بس، ایہدی سلوپ بنا دے۔ تے اگے اس طرح کر کے نا، ایہہ پف جیہا بنا۔ اگوں سیٹنگ کیسی کرنی اے اگوں؟ ہیں؟ ایتھوں۔ ایتھے شیشہ لوا دے، ایتھے صوفہ رکھا دے۔ سیٹنگ کی ہوندی اے؟ ایہدا پف بس جیہڑا میرا انج آندا وا، ایہدا گنج جیہا چھپ جاوے۔ ایہہ تے تسیں کپڑا رکھ لیا کرو گنج چھپاؤن۔ میں گڈی دی سکرین اے جتھے میں کپڑا رکھ کے مارنا یار؟ تسیں کہہ رہے نا گنج چھپا دے، گنج ہن میں کیویں چھپا داں؟ یار، جدوں وال اے وڈے رہن گے، ایسے کر کے ہن خشک ہون نا، ہن گلے ہوئے نیں۔ ہاں، ہاں۔ تے فیر ایہہ پف بن جاندا اے، ایہہ انج کر کے آوے۔ کوئی گل نہیں، کوئی نہیں، کر دینے، کر دینے، کر دینے۔ مسئلہ ای کوئی نہیں ہیگا، جو تسیں آ جو گئے ساڈے کول، فیر اس طرح ای آ نا۔ یار، پانی بہتا ای نہیں لا رہیا توں۔ نہیں، نہیں، پانی نہ۔ اصل تہاڈے پتا نہیں، تسیں پیدل کتے پھردے رہے او، وال تہاڈے اینے سخت ہوئے نیں نا، مسئلہ تہانوں۔ پیدل پھرن نال پیراں چ چنڈیاں پیندیاں وا، والاں میں سر بھار ٹرنا واں، جن آں میں؟ نہیں، تہاڈے وال سخت ہو گئے نیں کافی۔ وال سخت پیدل ٹرن نال۔ اوہ آہ گرد و غبار جیہڑی اوہدی وجہ توں۔ اوہ نہیں، اوہ پیدل ٹردا بھائی میں۔ اچھا، سائیڈ توں کی دسیا سی تسیں؟ ہیں؟ سائیڈاں توں کی دسیا سی؟ سائیڈاں توں نا رکشہ مار دے، ایہہ سائیڈ تے۔ وی سائیڈاں توں تینوں کیہا چھوٹے کر دے، کناں تے نہ پین۔ اچھا۔ ایں کر کے۔ ٹھیک اے، ٹرمنگ کرنی۔ ٹھیک اے، ٹھیک، کوئی مسئلہ ای نہیں ہے۔ کردے نیں، جدوں آ جی ساڈے کول گئے بھاویں تے فیر اللہ خیر کیتی، سیٹ ہو جانی۔ میں منہ دھوان آیا بھائی۔ اے وے یار، والاں نوں پانی مارنا، توں تے انج کرن ڈیا کیویں مولیاں گاجراں نوں پانی لائی دا وا۔ وال پن سخت ہو گئے بڑے، بڑا مسئلہ بن جاندا والاں دا۔ نہیں تے وال سخت۔ تسیں جلدی کٹنگ کرا لیا کرو۔ تسیں آندے کوئی 1.5، 2 مہینے بعد، 15 دن بعد یا 12، 14 دن بعد آ کے تسیں ٹرمنگ کرا لیا کرو تاکہ تہانوں مسئلہ نہ بنے۔ یار، جنے میرے وال آ تے میں 2 مہینے بعد ای آنا، اینے اینے تے وال آؤندے آ۔ ایہدے چ کیہڑا اڈدیاں چڑیاں پھسن ڈئیاں کہ میں آ جاں 15 دناں بعد، بھائی ایہنوں کر دے۔ ویسے ڈرامے واہوا ای ویکھدے او، بھاویں تہاڈی طبیعت کافی جولی اے، ہے نا؟ ہاں جی، چلو۔ چل یار، جلدی۔ بچے سناؤ، بچے اوتھے اسلام آباد لے گئے کہ ایتھے نیں جی؟ ہیں؟ بچے اسلام آباد لے گئے کہ ایتھے؟ کتے بلی دے کہ کتے دے؟ تہاڈے۔ اپنے تے باہر ہوندے دبئی میں۔ تے اچھا، تے تسیں ایتھے؟ میں ایتھے۔ بچے اوتھے دبئی؟ بچے اوتھے۔ تے سائیڈاں توں ایدھر دکھانا تاں ایہہ ویکھو نا، قلماں وی پتا نہیں کنے کیتیاں تہاڈیاں قلماں وی، حشر ہویا پیا تہاڈیاں قلماں دا، میں تے حیران آں۔ اللہ خیر کیتی، کوئی نہیں۔ ہن آ جو گئے تسیں تے فیر میں سیٹ کر دیاں گا، تسیں ٹینشن نہیں لینی۔ یار، اوئے اک منٹ بھائی۔ کی ہویا؟ راجستھانوں آیا واں؟ کی ہویا؟ صحرا چ جیپاں چلاؤنا توں؟ نہیں۔ اینا پانی کیوں لاؤن ڈیا توں؟ ایہہ ویکھ، ایہہ ویکھ، ایہہ پانی لاؤن والا کم آ؟ جڑاں چ میں کہنا اک دفعہ وڑ جے تاکہ جڑاں چوں کڈھنا ای نیں وال میرے۔ نہیں، نہیں، پانی میں کیہا جڑاں چ تک چل جائے گا نا، فیر نرم ہو جان گے۔ توں مولیاں بیجیاں وا کہ جڑاں تک پانی جاوے، مولیاں کر کے اُتے آوے، کہ کھیرے بیجے آ؟ کٹنگ چ آسانی ہو جاندی بھاویں۔ عجیب آ بھائی، جے ایویں جنا توں پانی لاتا، والاں نے ترتیب ای نہیں بننی یار۔ سیٹ ہو جاندے۔ پتا نہیں کتھوں سیٹ ہو جاندا۔ اصل ملکی حالات بھاویں انج دے ہوئے نا کہ ہر بندہ ای، تہاڈا قصور نہیں ہیگا۔ والاں نوں پانی لاؤندا وا، وال دھوندا وا، ملکی حالات ای انج دے ہو گئے نا۔ نہیں، نہیں، تہاڈا قصور نہیں، ہر بندہ تلخ ہیگا، ہر بندہ کوشش کردا کہ صحیح گل کردا، اگلے نوں غلط لگدی۔ ہاں، توں تلخ ہون توں پہلے پانی مار کے اگلے نوں ٹھنڈا کرنا، ہے نا؟ نہیں، نہیں، اللہ رحم کرے۔ تے پچھلی واری کلر کتھوں لوایا تسیں؟ آہ کلر وی ویکھو، ایہہ ویکھو، ایہہ ویکھو، ایہہ ویکھو، ایہہ ویکھو۔ اوہ دھون کڈھنی ہوں۔ نہیں، ایہہ کلر وی اے، اوہ پچھوں تک اوہنے عجیب طریقے نال کلر لایا۔ کنے؟ جیہدے کول لوایا تسیں۔ میں کلر گھر کول لوایا بھائی۔ اوتھوں ای اچھا لاندے آ۔ ہیلو۔ او یار، کی او تیرا دماغ ٹھیک آ؟ ایہہ ویکھ۔ بس ہن رہ گئے تھوڑا جیہا۔ میں نہاؤن آیا واں۔ نہیں، بس اوہ میں قلماں تہاڈیاں سیٹ کر لاں نا، میں کیہا اس توں بعد۔ اوہ قلماں تے بعد دی گل آ، پہلے تے ہتھوں کرنے آ کہ نہیں؟ اینا گلے کنے کرتے نیں یار توں؟ اینا تے نہاندیاں بندہ گلا نہیں ہوندا جنا توں کر چھڈیا۔ جنے وال نرم ہون گے، اونی کٹنگ آسانی ہوئے گی اور اوہدی صحیح شیپ والاں دی بنے گی۔ ویکھو نا، دو دو منہ بنے نیں، پتہ نہیں کتھوں تسی ایہہ ویکھو کٹائے نیں۔ ایہہ ویکھو دو دو منہ، ایہہ ویکھو۔ اوہ کٹان نال دو دو منہ نہیں بندے اوئے۔ نہیں، تہانوں سمجھ ہی نہیں آ رہی گل دی۔ نہیں، مینوں نہیں۔ ایتھوں وی گنجے ہو گئے بھاویں تسی، آہ ویکھو، آہ پچھوں وی تہاڈا سارا گنج ہو گیا۔ میں تے حیران ہو گیا۔ چنگے بھلے وال سن تہاڈے، اکھاں چ پیندے سی۔ آہستہ آہستہ، ہولی ہولی، ہولی ہولی نا ساری تہاڈی سیٹنگ ہی تباہ کرتی کسے بندے نے۔ توں ہی کیتی، تیرے کول کرانا وا۔ نہیں، ایہہ تسی مہینے ڈیڑھ مہینے بعد آئے، وچوں اک دفعہ تسی باہروں کٹا لو تے ساری سیٹنگ خراب۔ جدوں کہ تسی سالہا سال کرا رہے ہو نا کٹنگ، ہاں۔ اوہ بندہ سیٹ۔ جیہڑا سالہا سال توں خراب کردا، اوہ ہی صحیح کردا۔ نہیں، نہیں، میں کر دینا۔ او یار، وڈا منڈا میں تیرا، پیار ہی پھیری جانا آیا کر کے۔ جاز دے سگنل وی ویکھو گھٹ ہی آنے شروع ہو گئے، میں حیران۔ آ جدوں پانی اینا چلنا تے جاز دے سگنل۔ او ٹھہر جا، او ٹھہر تے۔ ہیلو۔ تھوڑے رہ گئے ہن، اللہ خیر۔ تولیہ، تولیہ ہی دے دے۔ کوئی نہیں، کوئی نہیں، خیر ہے۔ او یار، ایہہ کپڑا وا پایا نا، کوئی مسئلہ نہیں ہے۔ اوئے، ایہہ تے کپڑا نہیں نا ہیگا، ایہہ کپڑا وا۔ او تیرا دماغ ہی نہیں ٹھیک لگدا یار مینوں۔ یاد تہانوں وڈے استاد ہونی جدوں آندے سی تہاڈے کول وال، تاں تسی کہندے سی میں انہاں کول کرانا۔ ہاں، نہیں۔ یاد ہے؟ نہیں نا رہے۔ نہیں نا رہے۔ نہیں، اوہ تے ہن اک واری اوہناں نے میرے شیو کردے شاور ماریا، بس انج ہی چکی ہے میں، ہو گئے۔ کوئی نہیں۔ آ توں جیویں کرن ڈیا سمجھ تیرا وی نمبر لگا کھلوتا وا۔ کوئی نہیں، کوئی نہیں۔ دناں چ جھڑ گئے وال، میں کہیا پریشانیاں تسی سارے جہان دیاں تسی ہی لے رہے ہو، کلے بندے۔ ہن پانی لا لا کے وی لاہنے آ۔ نہیں، نہیں، پریشانی اینیاں نہیں لئی دیاں، ایہہ وقت لنگھ ہی جانا۔ اوکھا ٹائم، سوکھا ٹائم، وقت گزر جاندا بھاویں۔ او قینچی پھڑ یار، وال کٹنگ شروع کر یار۔ میں ویکھو، تسی کاہلی پائی ہے تے سارا، کاہلی نہ پایا کرو۔ میرے ادھر ویکھو، ٹائم کڈھ کے آیا کرو، انج نہ میرے کول نہیں ہوندی۔ او ٹائم ہی کڈھیا آیا وا اوئے۔ 2-3 گھنٹے چ میرے کول نہیں کٹنگ ہوندی، تسلی نال آیا کرو۔ ساری دیہاڑی دو گاہک بھگتانا 6-6 گھنٹے والے۔ او تسلی 9 گھنٹے تیری دکان کھلدی ہے، 6-6 گھنٹے توں اک گاہک لانا۔ تسلی نال کم کرنا ہوندا ہے۔ ویکھو، قلماں ساریاں تسی برباد کیتیاں پیاں۔ یار توں نال ہائی کر، اوہناں نوں چھڈ دے، قلماں اک سائیڈ تے رکھ لے، توں اتھوں پینسل لے لے، پینسل نال کر لے۔ حیران ہاں میں تہاڈیاں قلماں۔ میریاں قلماں تے حیران آ توں۔ کر کٹنگ یار، جلدی کر۔ نہیں، ہو جاندی، پانی ہو جاندی۔ ہیلو۔ میں نا جی ہن تے اینیاں کو چپیڑاں مارنیاں نیں۔ چپیڑاں کیوں پائے؟ کہ تینوں پسینہ آ جانا جیویں مینوں نہیں آیا۔ مینوں لگدا میں نا ساون بھادوں چ پھرن ڈیا ایویں۔ اک تے پائے نے سیاپا وا اس ملک دا، جیہدی تسی ہیلپ کرو، جیہدا چنگا کم کرو، سمجھدا کہ میرے خلاف۔ او توں میری ہیلپ نہ کر اوئے، میں تیرے کول گاہک آں، میں تینوں پیسے وٹاؤنے آ اوئے، تینوں سمجھ نہیں آؤندی؟ تے اسی حرام کھا لئیے، حرام کھا لئیے، پیسے جیب چ پا لئیے، کم مگروں لاہ دئیے۔ ایہہ حلال دا کم ہے جیہڑا توں کرن ڈیا وا؟ ایہہ حلال آ؟ ہیں؟ اسی اپنے بچیاں نوں رزق روٹی حلال نہیں کھوانی، اسی محنت نہ کریے۔ مینوں بھیج کے تسی کہندے کہ مگروں لاہ دیو کم، اسی مگروں لاہ کے 1 منٹ لانا میں۔ ایتھوں پھڑ کے آہ کٹ کے تے اوہ مارنا۔ کٹ۔ بچیاں نوں ایتھوں کھوانی میرے وال گلے کر کے، اوہ حلال روٹی ہو جانی؟ جیہڑا کم بندہ کرے، نیت نال کرے، ایہی تے مسئلہ وا ساڈا۔ کوئی بندہ جیہڑا کم ہوندا نا، اوہ بھاویں نیت نال نہیں جے کردا۔ اوہنوں کہو نا، یار کولر ٹھیک کرنا ہے، کر دینے آں، رکھو اوتھے۔ بھئی تیرے کول اک بندہ آیا، کولر دی ٹوٹی لا کے تے اگلے تے مگروں لاہ۔ او یار، کولر دی ٹوٹی نہیں میں لواؤنی ہے، کٹنگ کر، جیہڑے کم میں آیا۔ کیوں اینیاں گلاں کردے ہو یار تسی؟ بندے نوں ویہلا کرو، بندہ ٹائم نال گھر جاوے۔ تہاڈی بگدا کٹنگ کراں اس دفعہ؟ ہیں؟ بگدا کٹنگ۔ نہیں، رہن دے۔ بڑی اعلیٰ کٹنگ جے۔ نہ، نہ، نہ۔ توں میری بگدا رہن دے، توں میری قینچی والی کر بس۔ میرے کول آئے سی نا منڈے دو تن۔ ہاں۔ اوہ مینوں کہندے، "بھائی بگدا کٹنگ کرو۔" ہاں، ہاں۔ میں کہیا، "بھائی کر دینے آں، مسئلہ ہی کوئی نہیں، اسی تے کٹنگ ہی کرنی ہے۔" والاں دی جنی دیر تک نرمائش نہیں نا ہوئی۔ اوئے نرمائش دی، او رک جا، او رک جا۔ بس ہو چلی، ہو چلی، ہو چلی۔ آہ ویکھو ہن کٹنگ شروع ہے اور ہن میں منٹاں چ کرنی۔ جے توں منٹاں چ نہ کیتی تے سمجھ میں تیری کٹنگ منٹاں چ کر دینی۔ گل ہے یار کرن والی، جدوں میں بیٹھا پانی ہی ماری جانا، ہن تے کپڑے میرے گلے ہو گئے نیں یار۔ بھابی نال لڑ کے آئے لگدے تسی۔ بھابی نال لڑ کے آئے۔ بلڈ پریشر تہاڈا ہائی ہے۔ او پانی the glass پلا پا اینوں۔ اگے تھوڑا پلا دتا ای، ایس توں وی اتے پیاؤنا ای مینوں۔ شکنجوی پی لو۔ توں رہن دے، توں میری ایہہ کٹنگ کر بس۔ دُدھ سوڈا بنوا کے لیا یار بھاجی۔ موسم ویکھ، دُدھ سوڈا بنوا کے لیا، میں نہیں پینا۔ توں کٹنگ کر بس۔ برف اوہنوں کہہ تھوڑی زیادہ پا دے۔ نہیں، اوہنوں کہہ ایتھے ہی لیا دے۔ اچھا بھائی، اچھا۔ کوئی گل نہیں، اسی تہاڈے کول کھان پین دے پیسے نہیں منگنے۔ چاہ پیو، بوتل پیو، دُدھ سوڈا پیو، جو مرضی پیو، اوہدی نہیں کوئی ٹینشن۔ اسی صرف تہاڈے کول کٹنگ دے پیسے لینے آ، اپنا جیہڑا کم کیتا بس اوہدے پیسے۔ وال تہاڈے اینے ہارڈ ہو گئے، میں ہارڈویئر دی دکان توں لیاندے نیں، اوتھوں لوائے آ میں، تاں وا تے ہارڈ۔ اوہ کٹنگ کرنی کہ نہیں کرنی؟ لگدا لوہے دیاں تانباں لائیاں، تانبے دا تسیں انج کر کے نا۔ تے اوتھوں ویلڈنگ دا لایا تے ویلڈ کر دے مینوں سارے۔ نہیں، میں کر لواں۔ وال تہاڈے نا جیویں چول نہیں پانی منگدے کہ ہور لا، اوہ منگ رہے۔ مونجی لائی میں ایتھے، جیہڑے پانی منگی۔ اوئے وال کٹ یار، دماغ نہ کھا، ٹائم ویکھ کنا ہو گیا۔ اچھا بھائی۔ گلاں ہی کری جاندا وا توں۔ آہ کناں تے وی ویکھو، ویکھو، ایہہ ویکھو۔ آہ ویکھو، لگدا گھاہ اگ گیا کناں تے۔ ایہہ ویکھو کنے وال، تے ایہہ تے کٹنگ کرایا کرو بھاویں۔ کناں دی کٹنگ کراواں؟ نہیں، ایہہ جیہڑا سلسلہ ہوندا نا والاں دا۔ او یار۔ ہیلو۔ تینوں مزہ آ جائے گا بھائی نوں۔ لائی کیوں جانا وا؟ ایہہ بس چلے، ایہہ ویکھو ہن، ایہہ ویکھو۔ اینوں لائی کیوں جانا؟ ایہہ دیکھو، ایہہ دیکھو، ایہہ دیکھو۔ ایہہ ویکھو، ایہہ کٹے وی نہیں، ویکھو والاں دی نرمائش دیکھو، لگدا دیسی گھیو لایا والاں۔ ہن اس توں بعد میرے ہتھ چ ہی آنے آ۔ نہیں، نہیں، نہیں۔ توں لائے آ۔ پہلے میں کہندا پچھوں تھوڑا ایتھے تھلے کرو۔ ایہہ لو۔ بالکل ٹھیک ہے۔ پچھے گھٹ نرم سن نا پائے نے۔ اوہ فیر تینوں چڑھیا پیا، پانی، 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 پانی لائی جانا۔ ایہہ لے، ایہہ لے، چل ہن کر۔ بڑا ای، چل۔ پائے نا زیادہ پانی لا لیا تسیں۔ میری گل، زیادہ پانی لا لیا تسیں۔ پائے نا اینا پانی نہیں لائی دا۔ ہن کر۔ آہ جنا ایسی لایا نا۔ اوتھوں بالٹی منگا، اوتھے پر ٹینکی چ ماریا۔ ہتھ لا ہن۔ ہیلو۔ سندا نہیں پیا بات؟ ہن ہور پانی لانا ای؟ نہیں، نہیں، بڑا نہیں، زیادہ لگ گیا بھا۔ زیادہ لگ گیا نا بچہ۔ زیادہ پک جانے آ، زیادہ گل جانے۔ اوئے ایتھے وال کٹو، میں تینوں کہن ڈیا۔ ایہہ تاں پھپھا بن جانا والاں دا پائے، تسیں تے بالکل ہی بیڑا غرق کر لیا۔ دیگاں پکاؤن آیا ایتھے توں؟ چلو، بیٹھو۔ اوئے ہوئے بھائی، تسیں غصے چ اینا آ جاندے گھر۔ ہور تیرے نال میں لڈیاں پاواں، ٹھمری پاواں تیرے نال؟ گھر کیویں گزارا؟ ڈھولاں دے بناواں کہ کٹنگ کران آیا میں، تے کٹنگ کران آیا میں۔ بچیاں نال کیویں گزارا ہوندا تہاڈا؟ میں تے حیران۔ اوہ میرے سر چ پانی لائی جاندے آ۔ بھابی ساڈی نوں۔ بھابی نوں چھڈ اوئے، ہتھ کر، وال کٹ مرے۔ میرے کولوں مار نہ کھائیں۔ سر کٹنا۔ چول جیہا آ میرے پیش پیا۔ اک منٹ، اک منٹ، بس ہو گیا۔ بس لائٹ ہی ہے اکو دفعہ بس۔ اک منٹ۔ تینوں میری گل دی سمجھ نہیں آؤندی پئی، میں تینوں کہن ڈیا سنبھال لو، میں سنبھال ہی نہیں کٹاؤنا۔ چل جا توں میرے کولوں۔ آ جا پراں۔ ہیلو۔